دا روزہ باہروں ویکھ آوے اسی ہار بھی پانے ہاں پنڈا تھاواں دے بندے سمجھدار ہو پرے پنچایت وچ بہن والے ہو گھر جا کے اے نہیں سوچنا بھی اویس مرتضیٰ کی کہہ گیا ایک میری گل نو تولنا ضرور ہے اور جڑا روزہ باہروں ویکھ آوے او دی ایڈی عزت کرنا ہے جڑا نبی دے نال روزے دے وچ ستا ہے قرآن میرے سر تے رکھو جنہ پیار علی دا ابو بکر نالے کسے دا نہیں جنہ پیار حضرت عمر نال مولا علی نے کیتا کسے نہیں کیتا جنہ پیار مولا علی نے عثمان غنی نال کیتا کسے نہیں کیتا جنہ پیار مولا علی نے جناب حسن جناب حضرت عثمان غنی نال کیتا کسے نہیں کیتا تو انا صحابہ تے آل بیت دو دھڑے نہیں نے اے دو جماعتاں نہیں ہیں محمد رسول اللہ والذین معه اشداء وعلى الكفار رحماء بينهم فرمایا صحابہ یا اہل بیت ہون یہ دو قوماں نہیں نے دو قبیلے نہیں نے آپس وچ کوئی سیاسی گروپ نہیں ہے کی ہے ماں ہوئے دو میں نبی دے نال نے اے دو میں نبی دے نال نے صحابہ بھی نبی دے نال نے اہل بیت بھی نبی دے نال نے آخری جملہ میں تیرا پڑھونا وا اشداء علی الکفار کافر بھی صحابہ تے سخت نے سوری صحابہ بھی کافراں تے سخت نے اہل بیت بھی کافراں تے سخت نے صحابہ دی بھی کافراں نال نہیں بندی اہل بیت دی بھی کافراں نال نہیں بندی صحابہ دی کافراں نال نہیں بندی کافراں دی صحابہ نال نہیں بندی اہل بیت دی کافراں نال نہیں بندی کافراں دی اہل بیت نال نہیں بندی کیوں اشداء علی الکفار رحماء بینہم آپس وچ سجن نے کافران دے سخت نے آپس وچ بڑا پیار ہے آپس وچ بڑی محبت ہے اوے مدینے دی گلی ہے موڈے ابو بکر دے نے موڈیاں پہ بہن والا نبی دا وڈا پتر مولا حسن ہے اے حضرت عمر بن خطاب یمن چو کپڑے مگوا کے آکھنا اوے زمانے دے بچے اور نے حسن رسول دا پتر ہے حسین رسول دا پتر ہے جنہوں عمر تحفے لیا کے دینا دشمن کیویں ہو سکدا ہے جنہوں ابو بکر موڈیاں تے چکنا دشمن کیویں ہو سکدے نے ایمانداری نال دس اوے جدے حجرے دا پارا دین حسن حسین آ جان حجرہ عثمان غنی دا حسن کیویں دشمن ہو سکدے نے مولا علی نو اللہ نے پہلا پتر دیتا نہ حسن رکھیا دوجا پتر دیتا نہ حسین رکھیا تیجا پتر دیتا نہ محسن رکھیا چوتھا پتر دیتا نہ ابو بکر رکھیا اے دشمن نہیں نے اے ویری نہیں نے اے کوڑے نہیں نے آپس وچ انہاں دے دل ایک دوجے نال جڑے ہوئے نے آپس وچ ایک دوجے نال پیار کردے نے ٹھٹھا ماتن کے آلیو میرے بھیرو اج چوکاں چ بیٹھ کے صحابہ نو ہولی گل جڑا کرے ساڈا سجن نہیں ہے جڑا نبی دی آل بیت پر ہولی گل کرے ساڈا سجن نہیں ہے جڑا داتا علی پر ہولی گل کرے ساڈا سجن نہیں ہے جڑا میرے علی پر گل کرے ساڈا سجن نہیں ہے ساڈا سجن کون ہے جدے سامنے صحابہ دی گل آئے پھر طبیعت راضی ہو جائے آل بیت دی گل آئے پھر طبیعت راضی ہو جائے اللہ دے ولیاں دی گل آوے پھر طبیعت راضی ہوے کیوں اے تن دا بھی سنی ہے اے من دا بھی پرے نبیڑو پرے نبیڑ دی کیوں پلے پھردے ہو آج حضور دے صحابہ نو نا تو اپاں شاہی کوئی نہیں ہوئے اپنی کی اوقات ہے وہ نوچے نو تولیے ہوئے علی پیر کو ایک چادرے اکی ٹانکے لگے نے توڑا کی خیال ہے علی غریب سن ایتھے کئی بندے ہیں علی غریب ہو گئے میں کہا غریب علی تیرا بادشاہ علی میرا چل جنت دے جدے پتر جنتی جوانہ دے سردار ہونو غریباں دا ویڑا نہیں ہے جنہ دی زوجہ جنتی عورتاں دی سلطانہ ہوئے او غریباں دا ویڑا نہیں ہے جڑا ولیاں دا بادشاہ ہوئے او غریب نہیں آخری ایک منٹ رہ گیا میرا او بھاؤا وہ بھاؤا وہ بھاؤا وہ بھاؤا تُسی صاحب کتاب کر لو کتے چپ چپ بس بس
اے بہت اچھے بچے نے، اے بہت اچھے بچے. تو بھائی سونے میرے نیڑے ہی آخری تقریر تو سمجھ آئی کوئی نہیں آئی؟ ہاں موبائل تے مولوی کی آندا ہے. میں کہا دفعہ مار تینوں داتا صاحب جو کہہ گئے وہ کوئی نہیں سنیا تو. گولڑے والا بابا جو کہہ گیا وہ اسی چیتا بھول جائیے. پیر کنداری جب بادشاہ جو کہہ گیا چیتا بھول جائیے. میرے سیدی و سندی آقائی و مولائی فقی اعظم جو کہہ گیا چیتا بھول جائیے. سانو ساڈے وڈے دس کے گئے نے اوئے پاکاں دے ویڑے چے انج ہی رہنا 21 ٹانک تے چادر پیر علی دے موڈے تھے. گرمی ہوئے تے چادر پیر علی کول، سردی ہوئے تے چادر پیر علی کول، منڈیاں دا ویاہ ہوئے تے چادر پیر علی دے کول، جمعے دا دن ہوئے تے چادر پیر علی دے کول. ایک بندہ روندا ہویا آیا ہاتھ بن کے آندا ہے امیر المؤمنین. بس سمجھ جاؤ گے تو تھوڑا شکریہ یا امیر المؤمنین انکا لتکسر لبس ھذا البرد. اے حیدر کرار چادر پرانی ہو گئی ہے، ہاں تھوڑے آستے نمی چادر لے کے آیا، نمی چادر لے لو. فبقا علی ابن ابی طالب. سنے رہے سنے او بچے او اچھے بچے بہت اچھے بچے اچھے اچھے. ایک منٹ برداشت کرو. چادر لے لو علی رون لگ پہ. اے چادر پرانی ہو گئی ہے نوی لے لو علی رون لگ پہ. آ جڑی موڈے علی چادر ہے 21 ٹانکے لگے نے نوی لے لو علی. فبقا پوری تقریر جڑا نہیں بولے ہن چپ نہ روے، زندگی دا پتہ نہیں ہے. روندیاں کھانا تیرے میرے پیر علی نے فرمایا تینوں چادر نظر آئی ہے، تینوں پرانی نظر آئی ہے، تینوں 21 ٹانکے نظر آئے نے. قال انہ قسانی خلیلی صدیقی خاصتی وصفی عمر بن الخطاب. ایک منٹ اکھاں چک پاؤں میں تو انہوں گل سنا وا. رو کے علی آندے نے پرانی چادر نظر آئی ہے پر سجنا دا تحفہ ہے میں کیویں چھڈا. اے تھا مینوں میرے یار میرے سجن میرے پیرا عمر بن خطاب نے تحفہ دیتا ہے. علی آندے نے میں چادر کیویں چھڈا جڑی چادر مینوں عمر نے تحفے چ دتی ہے. ٹکا مادل کے آلے ہو گھر بسترے تے بیٹھ کے سوچنا جیڑا علی عمر دی چادر دا ایڈا حیا کرے عمر دا کڈا حیا کردا ہوئے گا. جیو شاباش. اٹھو جی اٹھو جی اٹھو. جیو جیو. ادب تیرا میرا تعارف ہے. ایکو کام کر دیو جی بالکل مڈو بوٹا پٹ دیو تھوڑی جی آواز دے دیو تو میں آخری گل. ہن پوری تقریر دا نتیجہ تو پتہ میں کی دیتا ہے سن لو. پوری تقریر دا نتیجہ ہے آپاں ادب والے ہاں. پتہ نہیں ہے جڑا اجے بھی نہیں بولیا بہو آپ لڑیا اسی گھروں. کئی گھر دے دکھے مولویاں کے بھی آ جاندے نے بھی اس تے پیچھے دکھی آ. اچھا جڑا سخی ہے وہ میری گل نو دھیان نال سنے. سانو سنی او بھائی سننی ہے تو میں کہ سننی ہاں. کی تیرا تعارف ہے؟ میں کہ ادب حیا. جس پاک ہستی دا ذکر کرو گے طبیعت پریشان ہونی ہونی. ہونے صحابہ دا ذکر کیتا ویکھیا یہ تواڈے چہرے کھل گئے نے. تے جے ہونے آلے بیت دا ذکر شروع کو کر دے تے تواڈے چہرے کھل جان گے. تے جے اللہ دے ولیاں دا ذکر کرو تے چہرے کھل جان گے. ساڈے جنتی ہونا تے ایک تھوڑا کافی ہے ایتھے بھی پاکاں دے نال ہاں. جڑا بندہ میں تکڑی لے کے تولدا پھرے نا حضور دے بچیاں نو یا حضور دے صحابہ نو یا حضور دیاں ازواج نو. تھانوں پتہ ہے تیری بیوی تینوں بڑی پیاری ہے تے حضور نو اپنی عائشہ کڈی پیاری ہوئے گی. تیریاں تھیاں تینوں بڑیاں پیاریاں نے. حضور دے جگر دے ٹوٹے حضور نو کنے پیارے ہونے نے. تیرے دوترے تینوں پیارے نے حضور نو اب دے دوترے کڈے پیارے ہون گے. تینوں تیرے سجن پیارے نے حضور نو ابو بکر عمر عثمان کڈے پیارے ہون گے. اوئے بالکل اے فتنہ جے فتنہ جے. اور فتنہ
یہ یہود و نصارہ دی طرفوں آیا کہ اس قوم دے اندر دین دی روح ختم کرنا واسطے مشکوک کر دیو. ہوں یہ موبائل ہے کئی مولویاں دے اہل بیت کربلا حسین پاک دے نال جو یزید کیتا وہ سیاست واسطے کیتا. شرم نہیں آتی تینوں؟ حسین کو کربلا سیاست واسطے گئے سن، نانے دے دین واسطے گئے سن. یہ مکرو آوازاں کوئی صحابہ تے گلاں کرتا ہے، ساریاں جھوٹیاں گلاں، وہ انج ہو گیا تو انج ہو گیا، وہ ساری تاریخ سنا رہے ہیں. تے تاریخ پتر 90% جھوٹ ہے. تاریخ بندیاں لکھی. جدوں صحابہ نو پڑھنا ہوئے تاریخ والی کتاب پرا رکھنی ہے، قرآن والی کتاب اگاں رکھنی ہے. جے کسے نو کوئی مسئلہ ہوئے تے محمد اویس مرتضی اس موضوع دا سپیشلسٹ ہے جڑا تاریخ دے جھوٹے واقعات نے نا ہر تاریخ دی جھوٹی گل دا رد رب دا قرآن کر رہے ہیں. وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِم مِّن غِلٍّ إِخْوَانًا عَلَىٰ سُرُرٍ مُتَقَابِلِينَ. یہ آیت دی تفسیر ہے جڑے حافظ بیٹھے نے، میں تو سڑائی کر جا کے پڑھیا جے تے مڑ میرے واسطے دعا بھی کر دیا جے. حضرت صدیق اکبر بیمار ہو گیا تے مولا علی نو پتہ لگ گیا تے موڈے والی چادر لئی تے انہوں گرم کیتا تے جتھے صدیق دے درد سی نا آ کے علی ٹکور کرن لگ پے. سبحان اللہ. تانوں کھیت تانوں پتہ نہیں لگیا میں کہنا کی ہے، چپ کر کے بیٹھے ہو. صدیق اکبر بیمار ہو گیا تے علی موڈے والی چادر دی ٹکور پہ کردے نے سجن دے بیمار جتھے درد سی، درد والی تھاں تے ٹکور پہ کردے نے. تے رب نے فرمایا جبریل سجنا دا پیار ویکھے کڈا سوہنا. یا اللہ میں ویکھیا. فرمایا پھر قرآن پڑھا تے سجنا تے نازل کر دے قیامت تک قرآن وچوں نظر آوے ابو بکر عمر دا پیار رہے. اے میں کیمرے سامنے کیتی لک کے نہیں. فرمایا قیامت والے دن جڑے برا نے نا صحابہ آپس وچ، فرمایا انہاں دے دلاں چوں اللہ نے ہر قسم دی قدورت نفرت کسے قسم دا بغض نہیں رکھیا. انہاں دے دلاں چ اللہ نے محبت رکھی ہے. اخوانن بھائی نے ایک دوجے دے. اللہ سرورن متقابلین. قیامت والے دن جنتی دے اندر ایسے محل تے بیٹھے ہون گے ایک سجن دوجے سجن نو ویکھ کے آکھے گا میں بڑا راضی ہاں، میں بڑا راضی ہاں، میں بڑا راضی ہاں. اللہ سرورن کے لفظ ہیں خوش ہوں گے. اس موقع تے آئی جدو صدیق اکبر دے عیادت واسطے مولا علی آئے. یہ تو جننے بندے بیٹھے ہو گلاں نہیں موکتیاں پاکاں دی شان ہے. پر تانوں میں نصیحت کردا پیا اے نہیں بھی ربیع الاول وچ کسے نال تے سفر دے مہینے چ کسے نال تے روزے والے مہینے چ کسے نال تے محرم چ کسے نال تے زکات وچ کسے نال تے ذی الحجہ وچ کدے نال تو کدے نال ہے تو انہاں سارے نال ہاں نا باؤ. میں لڑاون نہیں آیا. مت بندہ آکھے سانوں مولوی بٹا ماریا، میں نہیں. وہ بندہ چوڑ ہوندا جڑا ایویں کسے نوں گالاں گولا کڈدا پھرے. میں تا اینا دسن آیا بندہ ویڑے چ پھپدا ہے. تھڑے دا بندہ بڑا چنگا ہوندا ہے. ٹھیک ہے. مدینے والے دی اکو حدیث تواڈے میرے واسطے کافی ہے. فرمایا جڑا دنیا چ رہ کے جہدے نال پیار کرے گا قیامت والے دن اودے نال چلے جائے گا. آج صاحب حاجی عبد المناف صاحب خدا تواڈی خیر کرے، ساڈے پرانے مہربان ہیں. میں تانوں ایمانداری نال دانا دنیا جسے نوں بیلی بناؤ نا تے حساب لا لیا جے. کیا زانی تو نہیں قیامت والے دن میں دے نال نہ چلے جاں؟ کیا شرابی تو نہیں قیامت والے دن میں دے نال نہ چلے؟ کیا یہ چوری رات نوں پٹھے وڈن والا تو نہیں بھی میں دے نال نہ چلے جاں؟ کیا یہ صحابہ دا دشمن تو نہیں قیامت والے دن میں دے نال نہ ہوواں؟ کیا یہ آل بیت دا دشمن نہیں قیامت والے دن؟ ہر گناہ چھوٹا گناہ ہے، پاکاں دی گستاخی وڈا گناہ ہے. پتہ نہیں میں کی کہہ گیا بسترے تے سوچو یا ہن سوچ لو. شکریہ. ہر گناہ چھوٹا چھوٹا صغیر. میں ویسے گناہ تو ہوندا ہی وڈا ہے. یہ چھوٹے والی ٹرم دی صغیرہ کبیرہ تے علماء دا اختلاف ہے. سمجھان واسطے میں بول رہا. رب دی بے ادبی چھوٹی شاید نہیں، رب دی بے ادبی وڈا گناہ ہی ہو سکتا ہے. پر ویکھو گناہگار نو معافی جے، کسے گستاخ نو معافی کیوں؟ شیطان دے کول بڑے عمل سن، پنڈ بنی سی انہیں عمل والی. پر رب نے فرمایا سجنا دا ادب کر. انہیں کہے نہیں ہوندا. فرمایا پھر کھلوتا کیوں ہے؟ واگ جا بوڑا. عمل سی پر پاکاں دا ادب کلے بہ کے سوچنے والی. شیطان کول عمل تو بڑا سی، پنڈاں بنیاں سن، پر جدوں منن دی واری آئی انہیں کہا نہیں میرے تو ادب نہیں ہوندا. فرمایا واگ جا اتھوں بوڑا. فخرج وقانا من تواڈی بولی چ گل پہ کردا نا. فخرج وقانا من الکافرین. نکل جا، میں تیرے عمل دا کی کرنا ہے، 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 میں تیرے عمل دا کی کرنا ہے. جے تو میرے پاکاں دا ادب ہی نہیں کر سکیا کلے بہ کے نہیں. ہن بندیاں چ گل سنان دی چس ہوندی. شیطان کول عمل سی، ادب نہیں سی. او صحابہ کہف دے ولیاں دے بو غار دے بوئے دے اگے بہن والا کتا. اور تانوں پتہ ہونا چاہیے تو موضوع ہی نہیں. میں مڑ کے دے آیا تے اے جناب میں تانوں سنا سا یہ رب نے کتے دا ذکر قرآن وچ کیتا. اوے بھاؤ نہیں میرے نال دے مگر کئی ہور پھر دے. میں تانوں گل سنا دیاں بھائی جان. یہ کتے کو نمازاں پڑھیاں سن، عمل کیتا ہی ہو سی کتے.
کتے دے کول عمل نہیں سی ہائے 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 جڑا بولیا میرا ہاتھ ٹھر گیا اللہ دی قسم کتے کول کی سی عمل تو ہے ہی کو نہیں سی وہ کول ادب سی تے بیٹھا کتے سی غار وچ نہیں غار دے بوئے وچ نہیں غار دے بوئے دے باہر تے اللہ نے اس کتے دے بہن دا ذکر قرآن وچ کیتا او دے سٹائل ادب دا ذکر قرآن وچ کیتا او دے جنت جان دا ذکر قرآن وچ کیتا کلے بہ کے سوچنا ہے مولوی راتی سانو کی کہہ گیا ادب کرن والا کتا رب نو ایڈا پیارا ہے ادب کرن والا بندہ رب نو کیڈا پیارا ہوئے گا تے گناہگار نو معافی جے ہوئے گناہگار نو کی جے گستاخ نو معافی نہیں جے ایتے میں خود سنیا بندے حضرت ابوبکر نو کافر آندے نے او بھائی امام حسین نو باغی آندے نے او بھائی کی پہ کرتے ہو اسی رج کے گندے ہو ساں گناہگار ہو ساں سیاکار ہو ساں مراب تو کوئی نہیں ساڑے پہ متھیاں تے پر سانو اینا پتہ ہے اسی قبر وچ نا گناہگار بن کے جانا ہے گستاخ بن کے نہیں جانا سنیا جے میرا ادب پوری تقریر دا مڈ جے ادب جے نہ چھڑیا جے اتنے قرآن کی آندا ہے آدھی اماں تے ابے دا ادب کنا کو کرنا ہے اف والا تا نارما اف نہیں کرنا جے تیرے ابے دے ادب دا یہ حال ہے تے دس حضور دی نسبت دے ادب دا کی حال ہوئے گا اف ایک سمجھانا بندہ بیٹھا ہوئے تو میں تو پوری قوالی کر جا ایک لفظ اف ابے اگے نہیں بولنا ماں اگے نہیں بولنا جی ماں دا ادب ہے تے ابو بکر دا ادب عمر دا ادب عثمان غنی دا ادب مولا علی دا ادب پیر حسن دا ادب پیر حسین دا ادب جناب طلحہ جابر زبیر سعد سعید دا ادب تواڈی میری پہچان اللہ تواڈی خیر کرے میں تقریر پورا گھنٹہ ہی ہے پھر تو ٹھیک ہے نا اللہ پاک تانوں عزت برکت دے جڑا میں پیغام آپ نو دیتا ہے یہ ذہن وچ رکھنا ہے اللہ پاک آپ نو برکت دے وسط راس و خیر ہوئے السلام علیکم ورحمۃ اللہ ماشاء اللہ